رب العالمین اپنے پاک قرآن دے اندر ارشاد فرماندا ہے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ او جڑا سچ لے کے آیا پھر جن نے سچ دی تصدیق کی تھی اللہ رب العالمین فرماؤں سچ لے کے آن والا تے جڑا او دی تصدیق کرنے والا فرمایا دوویں پرہیزگار نے۔ امام فخر الدین رازی رضی اللہ تعالیٰ عنہ تفسیر کبیر دے اندر فرماؤں نے حضرت اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ اپنی تفسیر دے اندر فرماؤں نے علامہ محمود علوسی بغدادی روح المعانی شریف تفسیر دے اندر فرماؤں نے جڑا سچ لے کے آیا ہے او دے تو مراد اللہ دا پاک نبی ہے جن نے تصدیق کی دیئے او دے تو مراد حضور دا یار غار ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے رب دیا بندیا کوئی ایک جنگ وچ نالے کوئی دو جنگاں وچ نالے کوئی گھر وچ نالے کوئی بار وچ نالے قربان جاواں نبی پاک سرکار دے یار غار تو میں صدقے جاواں جڑا جنگلاں وچ وی نالے بیاباناں وچ وی نالے یاراں وچ وی نالے غار وچ وی نالے جہاد وچ وی نالے سفر وچ وی نالے مزار وچ وی نالے جگہ جگہ دیار نالے پھر وہ رات آئی غار والی رات آئی غار والی رات آئی غار والا دن آیا سپ دے ڈنگ حضرت ابو بکر صدیق نے کھا دے نبی دے پیار پچھے مارا ابو بکر صدیق نے کھا دیا ساری ساری رات نبی دے پیار وچ ابو بکر جاگ دے رہے شانہ تے پھر ملنیاں سن مقام تے ملنا سی عزتاں تے پھر ملنا سی جتنا وطن بھی قربان کر دیتا جتنا شانہ بھی قربان کر دے جتنا اپنا آپ قربان کر دیتا اپنیاں عزتاں قربان کر دیتیاں اپنیاں بڑیاں قربان کر دیتیاں اپنا گھر بار قربان کر دیتا بچے قربان کر دیتے رب دیا بندیا قربان جاواں جتنے رات دیا نیندراں یار تو وار چھڑیاں نے جنہ دن دا آرام اپنے اللہ دے پاک حبیب تو وار دیتا ہے پھر اللہ دے پاک نبی نے بھی شانہ دینیاں سن عشق دا بابا ابو بکر صدیق نو بنایا عزتاں والا ابو بکر صدیق نو بنایا عاشقاں دا سالار ابو بکر صدیق نو بنایا سچیاں دا تاجدار ابو بکر صدیق نو بنایا کسے نے نمازاں جنگلاں وچ پڑھیاں واہ صدیق تیری عظمت تو قربان جاواں تساں رب دے حبیب نو موڈیاں تے چا کے نمازاں پڑھیاں نے تساں غاراں وچ جا کے نمازاں پڑھیاں تساں اڈی اُتے سپ دے ڈنگ کھا کھا کے پھر نمازاں پڑھیاں نے قربان جاواں اسے واسطے کسے عاشق نے لکھیا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاوے چکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا حضرت ابو بکر صدیق دی میں عظمت تو قربان جاواں ہر ویلے نال رہے نے ایک وارا 30,000 دا لشکر ابو بکر صدیق نال لے کے جا رہے نے گرمی دا موسم ہے گرمی دا موسم ہے حضرت ابو بکر صدیق دی بارگاہ دے اندر غلام عرض کر دینے لاجپالا دل کردا ہے آرام کر لئیے ایک قبرستان آیا قبرستاناں دے وچ بڑے بڑے درخت بھی ہوندے نے چھوٹے چھوٹے بھی ہوندے نے
حضرت ابو بکر صدیق نے فرمایا یارو ٹھیک ہے آرام کر لینے آرام کر لینے صحابہ نے اپنیاں سواریاں بٹھا دیتیاں نبی دے یاراں نے اپنیاں سواریاں روک دیتیاں حضرت ابو بکر صدیق ایک درخت دے تھلے بیٹھ گئے اپنے چہرے نو صاف کر دینے چہرے نو صاف کر دیا آپ دی داڑھی دا وال داڑھی مبارک دا وال ایک قبرستان دے وچ ڈگ پیا کتاباں وچ آوندا اے او قبراں والیاں تے عذاب ہو رہا سی پہلے جدوں حضرت ابو بکر صدیق دی داڑھی دا وال قبرستان دے وچ ڈگیا غیب دے وچوں آواز آئی قبراں والیو اج تو بعد تھوڑے تے عذاب نہیں ہوئے گا اے پوچھو تے صحیح کادے تو عذاب نہیں ہوئے گا فرمایا میرے نبی دا یار امت دا دلدار او دی داڑھی دا وال ڈگ پہ آئے اسا تھوڑے عذاب نو نہیں ویکھنا اسا یار دی داڑھی دے وال نو ویکھنا صدیق دے داڑھی دے وال دی عظمت دسنی ہے تے جی دی داڑھی مبارک دے وال دی برکت نہیں ہے عذاب دور ہو جاندے نے حضور دے یار دا کی مقام ہوے سنو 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 جڑے آندے علی دا پہلا نمبر کسے حدیث وچ نہیں حدیث پاک وچ آوندا ہے ابو بکر دا پہلا نمبر کتاباں وچ آوندا ہے ابو بکر دا پہلا نمبر عمر دا دوسرا نمبر حضرت عثمان دا تیسرا نمبر علی سرکار دا چوتھا نمبر حدیثاں تو یہی ثابت ہوتا ہے مطالعہ کرو حدیثاں تو یہی ثابت ہوتا ہے حدیث قدسی دا ایک درجہ رکھ دی نور الابصار مولا علی شیر خدا نے فرمایا کہ سونے پاک نبی نے فرمایا علی میرا رب میں نے فرماندہ ہے ان اللہ عز و جل افترض علیکم حب ابی بکر و عمر و عثمان و علی کما افترض علیکم الصلاة والزکاة والصوم والحج مولا علی شیر خدا فرماؤندے نے کہ سونے پاک نبی نے فرمایا صحابہ میرا رب فرماؤندہ ہے کہ بے شک اللہ نے فرض کر دیتی ہے ابو بکر دی محبت عمر دی محبت عثمان غنی دی محبت علی شیر خدا دی محبت کیویں جویں نماز فرض ہے جویں زکوٰۃ فرض ہے جویں روزہ فرض ہے جویں حج فرض ہے جویں انہاں تو بغیر گزارا نہیں نماز تو بغیر زکوٰۃ تو بغیر روزے تو بغیر حج تو بغیر گزارا نہیں فرمایا ساڈے یار تے یاراں دی محبت تو بغیر بھی گزارا نہیں قرآن و سنت دا مطالعہ کرو تے پتہ ہی چلتا ہے کہ جتھے بھی مقام ہوئے گا پہلا نمبر حضرت ابو بکر صدیق ہے ابو بکر صدیق نے حضور نے فرمایا فَلْيُسَلِّ بِالنَّاسِ بخاری شریف دی حدیث ہے فرمایا لوگاں نو نماز پڑھاؤ مولا علی شیر خدا بھی اتھے ہی سن حضرت عباس بھی اتھے ہی سن جدو حضور امامت تے مولا حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے فرمایا علی تو بھی یا عباس تو بھی یا ایک ہاتھ حضور علی دے کندھے تے رکھیا ایک حضرت عباس دے کندھے تے رکھیا ادھر ابو بکر امامت تے نے اللہ اکبر کیوں بلایا فرمایا کوئی ہونگے ابو بکر نو منن والے کوئی ہونگے علی نو منن والے تے فیصلہ اسا ایتھے کر دینے کہ ابو بکر نو کھلارنے اگے پیچھے پڑھا گے نماز دنیا والیاں نو پتہ لگ جائے کہ جتھے امامت دی واری آئے گی صداقت دی واری آئے گی اوتھے ابو بکر نو اگے کرانگے جتھے ولایت دی واری آئے گی علی نو اگے کرانگے